ہاں ہاں کھڑے ہون فرشتے جس در تے کھڑے ہون فرشتے جس در تے اس درد عالم کیا ہو سی کھڑے ہون فرشتے جس در تے اس درد عالم کیا ہو سی جس گھر وچ زہرا پاک ہوئے جس گھر وچ زہرا پاک ہوئے اس گھر دا عالم کیا ہو سی کھڑے ہون فرشتے جس در تے سرکار دا رتبہ باج خدا کوئی جاندا تے پہچاندا نہیں سرکار دا رتبہ باج خدا کوئی جاندا تے پہچاندا نہیں ہووے عرش جدے قدمین تھلے ہووے عرش جدے قدمین تھلے او دے سر دا عالم کیا ہو سی ہووے عرش جدے قدمین تھلے جیدی بات دا صدقہ بات بنی جدی زلف دا صدقہ رات بنی جدی بات دا صدقہ بات بنی جدی زلف دا صدقہ رات بنی والفجر ہے جو اس چہرائے انور دا عالم کیا ہو سی والفجر ہے جو اس چہرائے انور دا عالم کیا ہو سی ابو بکر عمر عثمان و علی سب پاک نبی دے پروانے ابو بکر عمر عثمان علی سب پاک نبی دے پروانے اینا دل دے چھڑیا جس نو اس اینا دل دے چھڑیا جس نو اس دل بردا عالم کیا ہو سی اینا دل دے چھڑیا جس نو اس دل بردا عالم اج ہلک پہ سک دے
قاسم دے پئی آب سکینہ منگ دیے اج حلق پہ سکھ دے قاسم دے پئی آب سکینہ منگ دیے کتا پیاس نڈھال ہے اکبر نو اصغر دیال کیا ہو سی کتا پیاس نڈھال ہے اکبر نو اصغر دیال کیا ہو سی کتا پیاس نڈھال ہے اکبر نو مقطع ہے وچ حشر دے پیار جتاں جد آپ نو نات سناواں گا اس ویلے سوچو حاکم جے نوکر دیال کیا ہو سی اس ویلے سوچو حاکم جے نوکر دیال کیا ہو سی کھڑے ہون فرشتے جس در تے اس در دیال کیا ہو سی جس گھر وچ زہرا پاک ہوئے اس گھر دیال کیا ہو سی کھڑے ہون فرشتے جس در تے